او شان آلو کربل دے پیرا دیے شان آلو کربل دے پیرا دیے بیٹے زہرا تے زینب دے ویرا دیے بیٹے زہرا تے زینب دے ویرا دیے جنا نانا نبی ہے بابا مرتضی بہ سیدہ با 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 سیدہ شہردان نبی دا چھڑے دا پیا شہردان نبی دا چھڑے دا پیا پترا حیدر دا جھوکا لگے دا پیا پترا حیدر دا جھوکا لگے دا پیا ایوے راضی ہے شاہ جی میں رب دی رضا با سیدہ با سیدہ با سیدہ با سیدہ با سیدہ با سیدہ سیڑا زہرا تے حیدر دا دلدار ہے سیڑا زہرا تے حیدر دا دلدار ہے جیڑا نانے دے موڈھے دا سوار ہے جیڑا نانے دے موڈھے دا سوار ہے تپرے سہارا کو بیٹھا ہے مسکن بڑا با سیدہ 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 جسم تیرا تو توڑے چھٹی داریا جسم تیرا تو توڑے چھٹی داریا ذکر مالا جزدان تھی ناریا ذکر مالا جزدان تھی ناریا ذکر مالا جزدان تھی ناریا غازی عباس آیا ہے بازو کٹا با سیدہ با سیدہ با سیدہ با سیدہ با سیدہ با سیدہ ظلمات دے کالے گھار دے وچے نیا ثابت قدام حسین نتا خون حرم رنگی جونے نتا چھوڑ تو حرام حسین وقت دین کوا کہ کربل بچے ہاں بخشا جلام حسین احمد نوی تاریخ کی کربل بچ رقام حسین احمد نوی تاریخ کی کربل بچ رقام حسین ودا کلمہ پڑھ کے ہاں خوش تھینے کیڑے بھرانی دین دے تکے ہاں دین دی قدر حسین تو پوچھ جا پتر بہار سکے علی اکبر علی اکبر حل کون قرار دے پکے قربان حسین دے سکرات جڑا